السلام علیکم دوستو، میں تو اپنا بلال حیدر۔ اج اسی دربار سید وارث شاہ رحمت اللہ علیہ موجود ہاں تے میرا ایک بڑا پسندیدہ شعر ہے، میں تہاڈی پیش خدمت کر رہا ہو۔ پوے قہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دی ہے، کاذبین قاضی منہ بول اولڑے بولنا ہو، وے تو رد ہوویں مشرکین قاضی، قدر عشق دا عاشقاں صادقاں نوں چخ مار دینے جاہلین قاضی، سچ آکھنے تو عاشق نہیں مڑدے ہو، قول ان کنتم صادقین قاضی، رانجے رب دے وچ جے وتھ جانا، درجے عشق دے کیویں ٹین قاضی، حسن چاک دات جلوہ ذات ربی ہو، ہیر ویکھیا نال یقین قاضی، نقش چاک دے حرف تبارک اللہ، خوش خط لکھے خالقین قاضی، رخ یار دا صفا قرآن دائی ہو، نور نبی ختم المرسلین قاضی، اعوذ باللہ من الشیطان پڑھ کے کیتا رد شیطان لعین قاضی، اقد بسم اللہ الرحمن کھولے ہو، الرحیم تھی میں صاحب دین قاضی، او پاوے نظر آکھا الحمدللہ
آوے یاد رب العالمین قاضی بخش الرحمن رحیم اللہ ہو روز حشر مالک یوم الدین قاضی پوجا صدق تو ایاک نعبد و ایاک نستعین قاضی اہدنا الصراط المستقیم سدھے ٹرے ہو صراط الذین قاضی لکھ نعمتاں انعمت علیہم اوپر اونا جو اہل صفین قاضی من حکم غیر المغضوب علیہم ہوئی امر دہیر تلقین قاضی جنہ شک کیتا او گمراہ ہو گئے پڑھ کے ویخ والضالین قاضی ایک وار جراجنا دید دیوے ہو آکھاں مکھ تھی لکھ آمین قاضی موڈے کمبلی تری مزمل دی کھنڈی رنگ لے ہاتھ یاسین قاضی نبی پاک ہوئے چھڑو متاں دے ہو رانجے باج نمہی چرین قاضی رانجہ دید شہید حسین مینو کھیڑا شمر یزید لین قاضی متھا چاک دا خاص محراب مسجد ہو تے سجدے پئیہاں نال یقین قاضی آوے رہ سر دتیاں لکھ وٹاں ہووے عشق والوں آفرین قاضی
ਪਿੱਛੇ ਇਸ਼ਕ ਦੇ ਮੌਤ ਸ਼ਹੀਦ ਮੈਨੂੰ ਹੋ ਹਾਜਤ ਨਹੀਂ ਤਜਹੀਜ਼ ਤਕਫੀਨ ਕਾਜ਼ੀ ਉਹ ਜੂਦੀ ਜਾਨ ਜੇ ਕਰਾਂ ਕਬੂਲ ਖੇੜਾ ਨਿਗਰ ਜਾ ਮੈਂ ਵਿੱਚ ਜ਼ਮੀਨ ਕਾਜ਼ੀ ਧੋਖੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਰੱਬ ਜਾਣਦਾ ਈ ਹੋ نال خبر خیر الماکرین قاضی سولی چڑھنا تے ذرا نہ فکر کرنا ਮੁੱਢੋਂ ਇਸ਼ਕ ਦੀ ਰਸਮ ਆਈਨ ਕਾਜ਼ੀ ਵਾਰਸ ਕੋਲ ਜ਼ੁਬਾਨ ਥੀ ਹਾਰ ਜਾਣਾ ਹੋ تے نہیں عاشقاں دا مذہب دین قاضی وارث کول زبان تھی ہار جانا ہو نہیں عاشقاں دا مذہب دین قاضی اسی فقر اللہ جناب پورے تے کچھ منگ لے اساں تھی گوریے نی کریے مطلب سب جہان پورے ہو تقدیر خدا نہ موڑیے نی سوال کسے دا مول نہ رد کریے او دن رات ہی رب نو سوریے نی یار چھڑ کے یار نو نس جاوے ہو نقش لکھ کے جوڑنا جوڑیے نی کر وسدا ویکھ سوال کیتا
ایتھے ہو رہی کور مسوریے نی دس وچ دنیا 70 آخرت نو ہو جنہ دتا ہے تنہاں نو لوڑیے نی ہو دے سو دے اتو او جیڑے پان مکرے او روز حساب نچوڑیے نی دل فقر دا رنج نامول کریے ہو تے شیشہ چور ہویا نہ جوڑیے نی دل فقر دا رنج نامول کریے شیشہ چور ہویا نہیں جوڑیے نی اسی رب نے کلے ہاں دوار تیرے او کری خدمتاں کچھ نہ موڑیے نی جدے نال قلوب دی گل ہووے او جدے نال دل دی گل ہوئے جدے نال قلوب دی گل ہووے ہو پھر اس نو نہ وچھوڑیے نی او کرو سکنا فقر نہ ڈوم جائے نی کھیڑیاں دیے غم خوریے نی کرامات بھی خوب وخام نہاں ہو ایویں فقر نو نہ ٹلوریے نی تے کوئی ایسا تقصیر ہے بڑی کیتی صدقہ حسن دا بخش لے گوریے نی جو کچھ سرے سو فقر نو خیر دئیے ہو نہیں دے جواب چاٹوریے نی او ایسی رٹڑا یار منا دئیے دکھ درد دلدراں توڑیے نی سر تے آئی بلا نو ٹال دئیے ہو
حکم رب دے نال چا موڑیے نی غصے نال نہ مکھ مروڑیے نی وارث شاہ کچھ رب دے نام دئیے ہو نہیں عاجزاں دی کوئی زوریے نی